سال اے جڑا اے سانو پانی اے جڑا اے ہواواں چلانا ہے اے جڑا اے بارش برسانا ہے اے جڑا سانو اولاد دینا ہے تے انہاں دا ادب کریدا بچیا اے ساڈے معبود نے اسی انہاں دی پوجا کرنے آئے ساڈے خدا نے اے گلاں کرنے ابو قحافہ اپنے پتر نو کہندا میرا پتر مینوں کوئی کم ہے میں جا رہا ہوں تے تو تھوڑا جہا دی صفائی کر دے تے تم ہی گھر واپس آ جائیں دروازہ بند کر کے پیو کہہ کے ٹر گیا تے 5 سال دا بچہ آپ بت خانے دے اندر کھڑے نے اور باپ دے جان تو بعد آپ اس دے قریب آئے جدے بارش پیو آ کے اسی روٹی کھلاندا ہے آ کے کہندا ہے بت جی معبود جی مینوں بھوک لگی ہے روٹی بولن جوگا ہووے تے بولے چپے پھر ابو بکر 5 سال عمرے اس بت دے قریب آئے جڑا پانی پلان والا آ کے کہندے نے بت جی معبود جی مینوں پیاس لگی ہے مینوں پانی چاہیدا ہے بولن جوگا ہووے تے بولے خاموش ہے میرے بھائیو گلاں کردیاں سارے بتاں دے قریب گئے کوئی بولدا نہیں حضرت ابو بکر 5 سال عمرے باہر گئے تے ایک سونا جہا پتھر اٹھا کے لے آئے تے نشانہ لیا تے جا کے ماریا اس نوں جڑا کھانا کھلانے والا سی پیو آ کے آئے کھانا کھلانا ہے نک تے رکھا معبود ری ادھرن نک ادھرے گرامی قدر آباب تھوڑی دیر بعد پیو آ گیا تے انہیں آ کے ویکھیا کہ معبود دا نک ٹوٹیا ہوا ہے تے اپنے پتر نوں کہندا ہے اینوں کنے ماریا ہے اے نک دا کنے اتاریا ہے کنے اتاریا ہے اگر جھوٹ بولے تے صدیق نہیں جھوٹ بولے غلط بیانی کرے صدیق نہیں حضرت ابو بکر نے سارا ماجرا سنایا تے پیو نے تمانچہ ماریا میرے بھائیو تھپڑ کھادا مینوں کہن دیو 5 سال دی عمر وچ خدا وستی باپ دا جنے پہلا تھپڑ کھاتا او دا نام ابو بکر صدیق مار دیاں اپنے بیٹے نوں گھر لے آئے تے ماں قریب آ کے کہندی ہے میرے خامد نوں کیوں پہ مار دیو تے ابو قحافہ کہندے نے ساڈے پتر نوں ماریا تاں پیا مارنا تے بیوی کہندی ہے نہ مارو بلکہ میرے کولو اس تو بھی زیادہ عجیب گل لے آؤ ذرا وکھرے آؤ میں تانوں سناواں ابو قحافہ نوں بیوی کمرے دے اندر لے گئی تے انہیں جڑا ماجرا سنایا آدھی ہے جدوں اے بچہ میرے پیٹ دے اندر سی میں مکے دے اندر گئی میں کعبے دا طواف پئی کراں 3 میں چکر لائے 7 چکر ہوندے 3 چکراں تو بعد مینوں ہوا دے اندر تلاطم پیدا ہونا نظر آیا اور آواز آئی یا امت اللہ او اللہ دی بندی علی التحقیق ابشری بالولد اللطیق اے اللہ دی بندی تو جڑا بچہ پیدا کرن والی ہے بیٹا نہیں اے بیٹی نہیں ہے بیٹا ہے سماک الصدیق فی السماء سماک الصدیق آسمان دے اندر ادنا صدیق لمحمد صاحب و رفیق اے مصطفیٰ دا صاحب بھی ہے تے یار بھی ہے اے مصطفیٰ دا صاحب بھی ہے تے یار بھی ہے تے آسمان دے اندر ادنا صدیق تجھ کو لقب تجھ کو ملا صدیق کا حال کبھی کس قدر وہ بکر تیری شان ہے کس قدر وہ بکر تیری شان تاجدار گھوڑا وارث عرص مہر علی گلے گلشن بابو کی صاحبزادہ پیر سید نصیر الدین نصیر گلامی آپ فرمانے مسلم ہے محمد سے وفا صدیق اکبر کی مسلم ہے محمد
محمد سے وفا صدیق اکبر کی مسلم ہے محمد سے وفا صدیق اکبر کی نہیں بھولی ہے دنیا کو ادا صدیق اکبر کی نہیں بھولی ہے دنیا کو ادا